السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہوو گے۔ اچھا جی، سکیدے دا دوسرا پارٹ، اور باقی جیہڑے سٹوڈنٹ اگے پڑھ رہے نیں، اپنی تیاری کر رہے نیں، انہاں واسطے کہ آرگومنٹ کریا کرو جنے کر سکدے ہو۔ جیہدیاں غلطیاں نہیں کٹ رہیاں، اوہ وی آرگومنٹ کرے۔ اگر کسے کول ٹائم ہووے تے پورے جیہڑے چیپٹر نیں، انہاں دے آرگومنٹ شروع کر لوو پہلے چیپٹر توں۔ مثلاً صبح دے ٹائم ہے تہاڈے کول، پہلے چیپٹر توں شروع کر لیا، اوہ جتنے پیج پڑھے نیں اپنے یاد رکھ لینے نیں۔ دوپہر the time ہے یا شام the time ہے، اوس حساب نال تسی کدھرے 14ویں چیپٹر توں، 15ویں چیپٹر توں آرگومنٹ شروع کر لوو۔ اس طرح ہی کر کے پہلے ٹائم، پہلے توں جیہڑا شروع کیتے ہے، اوہ پڑھدے آوو، تے دوسرا ٹائم جیہڑا شام the time ہے یا جتنا وی تہاڈے کول ٹائم ہوندا ہے، اوس حساب نال 14ویں، 15ویں چیپٹر توں اگے پڑھدیاں جانا ہے، ٹھیک ہے۔ اک تے تہاڈے سارے چیپٹر جیہڑے نیں اوہ رپیٹ ہوندے رہن گے اور غلطیاں تہاڈیاں اپنے آپ کٹ جان گیاں اس طرح، ٹھیک ہے۔ ایہی بیسٹ طریقہ ہے۔ اور باقی ایہہ جیہڑیاں ویڈیو اپلوڈ کرنا سکیدے والیاں، ایہہ لازمی ویکھیا کرو، خاص طور تے اوہ سٹوڈنٹ تے لازمی ویکھن جنہاں دا ایگزام نزدیک ہے، ٹھیک ہے۔ اوہدے نال تہاڈی تیاری وی ہووے گی اور تہانوں اس چیز دا اندازہ وی ہو جائے گا سکیدا ویکھ کے کہ میری تیاری کس طرح دی ہے، سکیدے وچوں میریاں کنیاں غلطیاں نیں۔ جیہڑا میں سوال پڑھنا، اپنے مائنڈ چوں پہلاں سوچ لویا کرو بھئی ایہہ سوال ویرو اے یا فالسو اے، ٹھیک ہے۔ اس طرح اک اندازہ وی لگ جاندا ہے۔ تے چلو جی، 16 نمبر سوال۔ Quando vedete sul tetto di un'auto della polizia، کہندا جدوں پولیس والی گڈی دے چھت تے تسی ویکھدے ہو un display con la scritta luminosa incidente، جیہدے اُتے ایکسیڈنٹ لکھیا ہووے، significa، کہندا ایہدا مطلب ہے کہ quella zona، وی جیہڑا زونا وے، ad alto rischio di incidenti، ایتھے ایکسیڈنٹ دا زیادہ رسک ہے۔ فالسو جی، ایہہ تہانوں ایہہ نہیں فیر دس رہیا کہ اس زونے وچ ایکسیڈنٹ دا زیادہ رسک ہے، ایہدا مطلب اس زونے وچ ایکسیڈنٹ ہوئے ہے اگے، تے گڈی دھیان نال چلانی جے، اپنی سپیڈ گھٹ کر لو۔ 17 نمبر، ایہہ وی پنیلو جیہڑی ہے امپورتانتے وے۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا دی موجودگی وچ، e del semaforo a tre luci، تے تناں لائٹاں والے اشارے دی موجودگی وچ، dobbiamo dare la precedenza، کہندا اساں حق دینا ہے۔ Se il semaforo è spento، اگر اشارہ بند ہے، e agente del traffico، تے ٹریفک والا، ci ordina di fermarci، سانوں رکنے the order دیندا ہے، تے فیر کہندا اساں حق دینا ہے۔ Vero جی۔ دیکھو، ci ordina di fermarci، سانوں رکنے دا کہہ رہیا ہے، رکنے دا کہہ رہیا ہے، ایہدا مطلب اساں پہل دینی ہے، ٹھیک ہے۔ ایتھے ایہنے کی کہیا ہے؟ Dobbiamo dare la precedenza، وی اساں حق دینا ہے، ٹھیک ہے۔ دوویں گلاں میچ کر گئیاں تے ویرو ہے۔ 18 نمبر، il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، non consente ai veicoli، کہندا ایہہ گڈیاں نوں اجازت نہیں دیندا، di massa effettiva superiore a 7 tonnellate، جنہاں دا وزن 7 ٹن توں زیادہ ہے، کہندا انہاں نوں اجازت نہیں دیندا، diretti a Lucca، direct لوکا واسطے، di proseguire dritto، سدھیاں جانے دی۔ ویرو جی، کیونکہ ویکھو ایہہ پابندی وچ لگی ہے، نشان لگیا divieto والا۔ 19 number, lo spazio di frenatura، جیہڑی spazio di frenatura وے، è quello، کہندا اوہ والی ہوندی ہے، percorso dall'inizio della frenata، جتھوں بریک شروع ہوندی ہے، all'arresto del veicolo، تے گڈی دے رکنے تک، کہندا ایہہ ہوندی spazio di frenatura۔ Vero جی، جتھوں بریک لگنا سٹارٹ ہوندی ہے تے جتھے جا کے گڈی رک جاندی ہے، اس دوران جیہڑی گڈی فاصلہ طے کردی ہے، اوہنوں آکھدے نیں spazio di frenatura، ٹھیک ہے۔ مثلاً ایہہ تسی چل رہے ہو، ایتھوں بریک لانی تساں سٹارٹ کر دتی ہے، گڈی ایتھے آ کے رک گئی ہے، ٹھیک ہے۔ مثلاً ایہہ جیہڑا گڈی فاصلہ طے کیتا ہے، ایہہ کر لو 3 میٹر ہے، ٹھیک ہے۔ تے ایہہ 3 میٹر کی ہووے دا؟ ایہہ ہووے دی spazio di frenatura۔ ایتھوں بریک شروع ہوئی، ایتھے جا کے رکی، ایس فاصلے نوں آکھدے نیں spazio di frenatura۔ 20 number, durante un sorpasso in autostrada، کہندا آوتوسترادا تے اوورٹیک دے دوران، la scarsa attenzione posta ai veicoli، جیہڑا اسی تھوڑا دھیان دینے آں گڈیاں تے، che seguono، جیہڑیاں ساڈے پچھے نیں، può essere causa di incidente، کہندے ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ ویرو جی، ایہہ وی اک ایکسیڈنٹ دی وجہ بن سکدی ہے۔ 21 number, la spia del freno a mano، کہندا جیہڑا ہینڈ بریک دا والا spia وے، è di colore rosso، ایہہ لال کلر دا ہوندا ہے۔ ویرو جی، جیہڑا بریکاں والا بریکنگ سسٹم دا spia وے، اوہ پتہ گول جیہا rosso colour وچ ہی ہوندا ہے۔ 22 نمبر، un conducente، اک driver, che ha assunto una quantità eccessiva، جنہے زیادہ مقدار دے وچ استعمال کیتا ہے، di bevande alcoliche، الکوحل، non può recuperare velocemente، کہندا اوہ تیزی دے نال ریکور نہیں کر سکدا، idoneità alla guida، صحیح ڈرائیونگ دے لئی، Specie، خاص طور تے، se ha assunto anche dei farmaci، بھاویں اوہنے میڈیسن یوز کیتی اے، vero۔ 23 number, la precisione della strizzata، کہندا جیہڑا سٹیئرنگ دا صحیح کم کرنا ہوندا اے، non è influenzata، کہندا ایہدے اتے اثر نہیں پیندا، dalle cattive condizioni delle sospensioni e degli ammortizzatori، کہندا جیہڑے ammortizzatori مطلب جیہڑے شاخ ہوندے نیں، اوہدی بری حالت دا سٹیئرنگ دے صحیح کم کرنے تے فرق نہیں پیندا۔ Falso جی، فرق پیندا اے۔ اگر تہاڈے sospensioni یا ammortizzatori یا سوکھا شاخ ہی کہہ لو، اگر گڈی دی اوہ نہیں صحیح تے اوہ جدوں جمپ لگے دا، جمپ لگنے دی وجہ توں گڈی تھوڑی بہت ڈولے دی، جدوں ڈولے دی سٹیئرنگ وی ڈولے دا، مطلب اس چیز دے اتے اثر پیندا اے۔ 26 نمبر جی، پنیلو فیر آ گئی اے، ایس کے دے وچ دوسری واری آ گئی اے۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا دی موجودگی وچ، si deve dare la precedenza ai veicoli، وی اوہناں گڈیاں نوں حق دینا جے، che provengono، جیہڑیاں آؤندیاں نیں، dal senso opposto، opposite side توں، مطلب سامنے توں۔ Falso جی، ایس نشان دے مطابق ساڈی پہل اے، اساں اوہناں نوں پہل نہیں دینی، ٹھیک اے۔ 25 نمبر، ایہہ نشان کتھے لگیا؟ ہاسپٹل دے سامنے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا اے، indica، دس رہیا اے، l'ingresso di un ospedale، کہندا ہاسپٹل دی انٹری، entrata دس رہیا اے، vero۔ 26 number, la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere mantenuta، کہندا لازمی رکھنا اے، per evitare il tamponamento، ٹکر ایکسیڈنٹ توں بچنے واسطے، vero۔ 27 number, nell'intersezione di figura، کہندا چوک دے وچ، ordine di transito dei veicoli، گڈیاں دے چلنے دا ordine وے، ترتیب اے، ANR۔ اچھا جی، نا falso کیتی اے، تصویر ہور چیک کر لویا جے۔ 28 نمبر، è consentito trasportare، کہندا لے کے جانے دی اجازت اے، o trainare cose، تے اوہ چیزاں وی ٹو چین کرنے دی اجازت اے، che strisciano، جیہڑیاں رگڑ کھا رہیاں ہون، sul terreno، زمین دے اتے، se in parte sostenute da ruote، اگر اوہ بالکل ٹائر والے حصے دے نال نیں۔ Falso جی، کوئی وی ایسی چیز جیہڑی سڑک دے اتے رگڑ کھاندی پئی جاندی ہووے، تسی اس طرح دی کوئی چیز نہیں لے کے جا سکدے۔ جس طرح اپنے پاکستان انڈیا سریا لے کے آؤندے نیں، کئی واری اوہ رکشے والے پچھے بنھیا ہوندا، موٹر سائیکل والے پچھے بنھیا ہوندا اے، اس طرح تسی ایتھے کوئی وی چیز نہیں لے کے جا سکدے۔ 29 number, circolando su un veicolo a due ruote، کہندا دو ٹائراں والی گڈی تے چل رہے ہو، con fondo stradale bagnato، تے سڑک جیہڑی اے bagnato، گلی اے۔ La frenata è particolarmente pericolosa، فیر کہندا اے بریک جیہڑی اے خاص طور تے خطرناک ہو جائے دی۔ Se le ruote del veicolo، اگر گڈی دے tyre, sono su rotaie del tram، tram دی پٹڑی تے نیں، strisce pedonali، پیدل والیاں لائناں دے اتے نیں، o tombini، یا ڈھکن دے اتے نیں، تے فیر کہندا اے بریک جیہڑی اے خطرناک ہووے دی۔ Vero جی، ایہہ جنیاں جگہ دے اس ناں لئے نیں، ایہہ اگر گلی ہوئی اے، ایہہ جگہ جیہڑیاں گلیاں نیں، تے فیر ایتھوں گڈی، مطلب گڈی دے ٹائر، موٹر سائیکل دا ٹائر سلپ ہونے دا خطرہ ہوندا اے۔ باقی جی bagnato وی آیا، sempre vero تے اک falso اے، particolarmente، sempre vero، چار falso نیں۔ تے rotaie پٹڑی ہونے دا نہیں مینوں یاد اے، پچھ لویا جے۔ 30 نمبر، è consentito modificare، کہندا modificare، modify کرنے دی اجازت اے، چینجنگ کرنے دی اجازت اے سوکھے لفظاں چ، liberamente، آزادی دے نال، il motore e la marmitta di un veicolo، گڈی دا سلنسر تے انجن، کہندا آزادی دے نال ایہدے وچ چینجنگ کرنے دی اجازت اے، per diminuire l'inquinamento atmosferico، pollution, آلودگی گھٹانے دے لئی۔ Falso جی، چینج نہیں تسی کر سکدے، چینج کرو تے چیک ہو جاؤ تے جرمانہ ہووے گا۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم کرنے آں۔